السلام علیکم جی، کیسے ہیں سب؟ ایہہ صبح دے تقریباً 5 وج کے 36 منٹ ہوئے نیں تے میں تے نال میرا کیمرہ مین اسیں نکلے آں اک کم جیہڑا کافی دناں توں اسیں کرنا چاہ رہے ساں تے ساڈے کول ہو نہیں سی رہیا، اوہ کرن۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ایہہ کی اے جی؟ بوتلاں جی۔ خالی؟ ہاں جی۔ ویچدے او؟ ہاں جی۔ کنے دیاں؟ 50 روپے کلو۔ 50 روپے کلو۔ اچھا، آ جاؤ، ادھر آؤ ذرا، آ جاؤ۔ لو جی ناظرین، جس کمے اسیں نکلے ساں، ایہہ دیکھنا ہن تسیں۔ السلام علیکم جی، کی حال جے؟ ٹھیک اے۔ کی ناں تہاڈا؟ تہاڈا ناں کی اے؟ پرویز۔ پرویز صاحب۔ اچھا، ٹینشن گھبراؤن دی لوڑ نہیں۔ مینوں دیکھیا کدی ٹی وی تے؟ نہیں دیکھیا؟ میں ٹی وی ویہندا ای نہیں۔ ٹی وی ویہندے ای نہیں؟ کیوں؟ آہ تہاڈی آواز ایتھے توں ریکارڈ ہونی۔ ویہندے نہیں ٹی وی؟ کیوں؟ ٹی وی ہے نہیں گھر؟ نہیں، رکھیا ای نہیں۔ کی کردے او تسیں؟ فارغ۔ فارغ؟ کیوں؟ تہاڈے متھے دا محراب دس رہیا تسیں نمازی آدمی او۔ نماز فارغ اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ پاک تہانوں۔ جاب دی کوشش کیتی اے، نہیں لبھی دے وچ۔ پہلے کی کردے سی؟ جاب کردا سی۔ کتھے؟ مغل روڈ تے۔ نہیں، کس کم دی جاب کردے سی؟ ایہہ پاء پاؤنے دی ٹاکی۔ اچھا، پاء پاؤنا جیہڑا فیکٹری ایریا، کپڑے دا پاء پاؤنا ہوندا، 4 گرا، 8 گرا، 12 گرا، اوہدا کردے سی۔ تے گھر بچے بُچے؟ بچے پڑھدے سی۔ پڑھدے نیں؟ گھر اپنا، کرائے دا؟ نہیں، اپنا۔ اپنا، ماشاءاللہ۔ چلو، تے ہور گھر کم کردا کوئی؟ جی؟ کم کوئی کردا گھر چ ہور؟ نہیں، کوئی نہیں۔ تے کس طرح سرکل چلدا فیر؟ بس ایہہ اللہ چلا دیندا۔ بیٹا کوئی جوان؟ بیٹا پڑھدا نا، دسیا نا۔ کنویں چ؟ چھیویں چ۔ تے اوہ تے ہالے بچہ ای ہویا نا، 10-12 سال دا ہوئے گا۔ نہیں، اوہ چھیویں، درسِ نظامی پڑھدا، درسے چ پڑھدا۔ 10 کو سال دا ہوئے گا؟ نہیں ہیگا، 14-15 سال دا اے۔ 14-15 سال دا۔ اچھا، آہو، ٹھیک اے، ٹھیک اے۔ چلو، آہ کھولو اک منٹ۔ ارے آؤ، ارے آؤ۔ گھر کتھے آ؟ گھر نعمت کالونی۔ نعمت کالونی؟ ہاں جی۔ آہ تسیں گھر لے کے جانا۔ میرے بھتیجیاں واسطے، بھتیجیاں واسطے راشن اے پورا، ایہدے چ سارا کجھ اے۔ ٹھیک اے۔ ٹھیک اے جی؟ ٹھیک۔ ایہہ تسیں لے کے جانا۔ تے کوئی نمبر شمبر ہیگا تہاڈے کول، موبائل مبوئل؟ نمبر کی کرنا تسیں؟ کتے کوئی تہانوں میرے نال لوڑ پے سکدی اے، مینوں تہاڈی پے سکدی اے۔ تسیں دے دیو اپنا نمبر فیر میں۔ چلو، میں تہانوں اپنا نمبر دے دینا۔ ہاں۔ تہانوں کتے میری لوڑ پوے، تسیں مینوں فون کر لیو۔ ٹھیک۔ ٹھیک اے جی؟ ٹھیک۔ پہلے تے کوشش ایہہ کرنی اے کہ محنت کرو، اللہ تہانوں روزی دوے، اللہ تہانوں اپنی جناب چوں دوے اور حالات اللہ بہتر کرے۔ فیر وی کتے ایسا کوئی مشکل ٹائم آ جاندا اے کہ بندے نوں سمجھ نہیں لگدی یار کی کراں، تے تسیں اس چھوٹے بھرا نوں فون کر لیو۔ ٹھیک۔ ٹھیک اے جی؟ ٹھیک اے۔ ایہہ راشن اے میرے ولوں، ایہہ تسیں گھر لے کے جانا اور ایہدے چ بڑے لوکاں دی محبت شامل اے، دوجیاں ملکاں توں بڑے لوکاں دی محبت شامل اے۔ ٹھیک، سمجھ آ رہی گل دی؟ ٹھیک۔ فیر وی میری جدوں تہانوں لوڑ پوے، میں حاضر آں تہاڈے لئی۔ ٹھیک۔ ایہناں نوں نمبر اپنا دے دے لکھ کے، ٹھیک اے؟ ہن کداں جاؤ گے تسیں؟ میں لے جاواں گا۔ لے جاؤ گے؟ چلو، اللہ خیر کرے۔ ٹھیک اے، چل آ جا یار، بہت شکریہ جی۔ ٹھیک اے، ایہہ لے لو۔ آہو، آہ دے دیو، آہو، آہ دے دیو۔ Thank you جی، بہت شکریہ۔ تہاڈا نام کی اے؟ پرویز۔ کی نام؟ پرویز۔ پرویز صاحب، ماشاءاللہ۔ چلو۔ السلام علیکم۔ کی حال چال آ؟ ہاں جی، جی۔ ٹھیک ٹھاک؟ ہاں جی۔ ایتھے کی کردے پئے او بیٹھے؟ ایتھے؟ ہاں۔ آہ کول ای۔ گھر کول ای آ؟ ہاں۔ نہیں تے تسیں سویرے سویرے نکل کے کی کر رہے او؟ روز لنگھدا۔ اچھا۔ ہاں، آہ سارے واسطے پر دکان کھلی نہیں پوری۔ تے گھرے کون کون آ؟ ہاں۔ بچے؟ ہاں۔ کنے؟ بچے میرے، بچے اوتھے گھر پئے نیں۔ ہاں۔ اچھا۔ ہاں۔ بچے علیحدہ رہندے، تسیں علیحدہ رہندے او؟ ہاں جی، ہاں جی۔ تسیں کیوں علیحدہ او؟ ہور کے پہلے نہیں گھر۔ ہیں؟ ہاں۔ ہاں جی، سارے واقف ای آ، ہاں بھئی۔ اچھا جی۔ سارے واقف میرے کول۔ ہاں، ہور؟ بس سب ٹھیک، شکر اللہ دا۔ پیسے کنے کول؟ ہیں؟ پیسے کنے کو کول؟ میرے کول پیسے تھوڑے، پیسے۔ کنے کو، 1000 کو روپیہ ہیگا؟ نہیں، تھوڑے جیہے پیسے دے۔ 1000 کو ہیگا تے دیو مینوں۔ نہیں، کوئی نہیں۔ گڈی دا ٹائر پنچر ہو گیا میرا۔ نہیں، پنج ای کرنا، پنج۔ 510 روپے؟ ہاں، پانی واسطے۔ اوہ تاں واہ وی نہیں بھری جانی۔ ہاں، ہاں۔ تے پنچر ہو گیا ٹائر، میں کتھوں پیسے لواں؟ دیو کتے 500 روپیہ۔ نہیں بھائی، نہیں، کوئی نہیں، آپے کوئی نہیں تے میں آپے مار ہتھ نہیں پیا، شے نہیں پھڑ سکدا۔ ہتھ شے نہیں پھڑ سکدے؟ ہاں۔ پکی گل آ؟ ہاں۔ جے پھڑ لو ہتھ شے تے؟ نہ، ہتھ نہیں شے دا، بخار ہویا نا اتھاں۔ آ ویکھو بھلا پھڑیا جاندا اے؟ ہاں، ہتھ نہیں پھڑیا، ہتھ نہیں شے۔ نہیں، پھڑو بھلا پھڑیا جاندا۔ ہتھ نہیں پھڑیا جاندا، ویکھا نہیں پھڑیا۔ آ ادھروں پھڑو بھلا۔ نہیں پھڑیا نہیں ہوندا۔ پھڑو، پھڑو۔ نہیں ہوندا۔ ویکھا نہیں۔ آ پھڑیا تے گیا۔ نہیں با، کی ہوندا کی اے؟ پورا نہیں ہوندا۔ ہاں۔ ایہنوں جیب چ پاؤ۔ ہاں۔ جیب چ پاؤ نا ایہنوں۔ ہاں، پھڑیا جی، ہو گیا۔ جیب چ پاؤ۔ ہاں جی، ہو گیا۔ آ ویکھو، ہور پھڑیا جاندا بھلا؟ ہو گیا۔ آ پھڑے، آ صحیح تے ہتھ۔ نہیں، ہتھ نہ ہویا، آ پورا ہتھ دا۔ آ ہتھ نہیں ہوندا، باہر ہوندا، آ ویکھا ہتھ۔ انج پھڑو، انج۔ ہتھ پا کے دے دے، ویکھا دے ہتھ۔ پھڑو، پھڑو۔ آ ویکھا دے، آ ویکھا۔ آ لے۔ نہیں، ہتھ نہیں دا، ہتھ نہیں۔ تے فیر ڈگن کیوں نہیں دیا تھلے؟ او نہیں، ہتھ نہیں ہوندا، ہتھ بوا جانا۔ اچھا، اک منٹ ٹھہر جاؤ۔ ہاں، آ ویکھنا، ہن ویکھنا۔ آ وے ہتھ، آ وے، آ ویکھا دے۔ ہتھ نہیں۔ ہن ویکھنا بھلا، ہن ہتھ کداں کم۔ ہتھ نہیں ہوندا کم تے۔ آ پھڑو۔ ہاں۔ پھڑو۔ ہاں۔ پھڑو۔ ہتھ انج کرو، انج کرو۔ ہتھ نہیں۔ انج کرو، انج، انج۔ ہاں جی، ہاں، ہتھ نہیں، ہتھ بوا جانا۔ انج کرو نا، ہاں، کوشش کرو۔ ہاں، ہتھ نہیں ہوندا، بابا، ہتھ کم نہیں ہوندا۔ جدوں بوا جانا۔ اے، آ ہو گیا۔ نہیں، کوئی نہیں ہوندا، کہندا باہر۔ اچھا، ایہنوں ادھر پھڑو، ایہنوں ادھر پھڑو، ایہنوں ادھر رکھو۔ ہاں، اے لو جی، اے لو جی، ہو گیا۔ اوہ صحیح ہتھ؟ نہیں، اک آہ ہوندا، آہ ہوندا، آہ ہوندا باہر۔ ایہہ صحیح اے؟ واہ، صحیح اے۔ سیاہ پوا رہیا نہیں۔ ایہنوں جیب چ پاؤ سارے پیسے۔ ہاں، پھڑ۔ پاؤ بھلا جیب چ۔ نہ، اک وار اتھوں دے دے، ہاں۔ اچھا، پاؤ تے سہی نا جیب چ۔ ہاں جی، ہو، پھڑ ہو گیا، ہاں۔ لے میں پاواں۔ ہاں جی۔ جیب چ نہیں پائے جاندے؟ ہاں، اوہ جی پاؤنا۔ ہو گئے، ہو گئے۔ چلو، ٹھیک ہو گیا؟ ہاں جی، ہو جی، ہو حکم جی۔ بس، ایہہ لے کے جانا اے، کھٹیاں چیزاں نہیں کھانیاں۔ اچھا، اچھا۔ ایہہ نا باہروں چنگماں لے کے کھاؤ۔ سگریٹ نہیں پیندے۔ ہاں، سگریٹ پیتے نہیں۔ سگریٹ وی نہیں پینے۔ سگریٹ پیتے کوئی وی نہیں باہر۔ کھٹیاں چیزاں وی نہیں کھانیاں تے باہروں چیزاں وی نہیں لے کے کھانیاں۔ اچھا جی، ہاں۔ ٹھیک آ؟ ہاں جی، ہاں۔ بس۔ ٹھیک آ؟ ہاں جی، ہاں جی۔ اوکے۔ دنیا میں کتنا غم ہے، میرا غم کتنا کم ہے، لوگوں کا غم دیکھا تو میں اپنا غم بھول گیا۔ دنیا میں کوئی ایک ہزاروں میں شاید ہی خوش ہوتا ہے، کوئی کسی کو روتا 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 ہے۔ دکھیا سارا عالم ہے، میرا غم کتنا۔ السلام علیکم تایا جی، کی حال چال جے؟ ٹھیک ٹھاک۔ کدھر پھر رہے ہو؟ بس ویسے ہی۔ اچھا، میرے کول ڈر تے نہیں لگا؟ نہیں، ڈر کاہدا؟ میرے کول ڈر نہیں، ڈرنا نہیں۔ اک منٹ، میں تہاڈے نال گل کرنی اے۔ آ جاؤ، آ جاؤ ناظرین۔ محمد طفیل صاحب، کتھے رہندے او؟ ایتھے پنڈ چ۔ تے کی کرن آئے صبح 5-6 وجے تے کی کر رہے او؟ سیر کرن۔ سیر کرن؟ واہوا امیر آدمی لگدے او۔ امیر نہیں، ہن جے غریب ہوئیے تے سیر کرن جانا کہ منع اے؟ اچھا، اگر ایتھے وڈے وڈے، میرا ڈھڈ ویکھو کتھے آ گیا، میں نہیں جاندا سیر کرن۔ تہاڈی صحت دا راز ایہی آ کہ تسی سویرے سیر کردے او۔ کنے سال ہو گئے سیر کردے روز؟ جدوں وی ٹائم لگے اودوں ای پھر لئی دا باہر۔ اچھا، تسی باہر پھرن نوں سیر کرنا کہندے او؟ اوہ تاں میں وی بڑی کردا۔ نہیں، اوہ نہیں تسی کردے، کردے ڈھڈ نہ ودھدا۔ تسی میری بے عزتی کرو گے تے لوکاں سامنے؟ اچھا، ہن گھر کتھے آ؟ ایتھے پنڈ چ۔ ارے آؤ، تہانوں میں اک چیز دیواں۔ کی اے؟ ایہہ راشن آ۔ کی آ؟ ایدھر آؤ۔ راشن اے۔ کی آ بھلا ایہہ؟ راشن اے۔ ایہہ راشن آ تے ایہہ تسی سمجھو جیہڑا تہاڈا پتر نہیں جیہڑا گھر، ایہہ دوجے پتر نے دتا تہانوں۔ چلو فیر ٹھیک اے، فیر میں لے جانا۔ میں کدوں کہیا ہلے جانا سی؟ ٹھہر تے جاؤ، جدوں جاواں گے اودوں لے جانا۔ آہو۔ آہو، کی گل، جلدی اے؟ نہیں، میں اجے اگے جانا سی۔ اوہناں نوں واپس جانا پینا۔ کی کرن، واپس کاہتوں جانا؟ ایہنوں گھر چھڈ کے تے فیر چلے جاواں گے۔ فیر جانا دوبارہ ایہنوں گھر چھڈ کے؟ ہاں، سارا دن ای پھردیاں رہی دا۔ چلو اللہ دی سپرد۔ آہ تے دے جاؤ میرا، اوہدے نالوں مہنگا آہ وا۔ مہنگا ہوئے گا۔ آہو، کنی عمر آ؟ 80 دے لاگے اپڑ چلے۔ میری 40 چ بس ہو گئی آ۔ ایہہ کی خوراکاں کیہڑیاں کھادیاں نیں؟ خوراکاں ایہو ای جیہڑیاں دنیا کھاندی اے، اسیں کتے نویاں دیسی گھیو؟ آہو، اودوں دیسی گھیو تاں عام سی، ہن ہے ای نہیں گا۔ کنک چ بڑی، اللہ نے تدی کنک چ طاقت رکھی اے۔ اللہ نوں پتا سی ماڑا بندہ جو ہویا، اوہ کتھوں دیسی گھیو کھائے گا، کتھوں پھل کھائے گا۔ میں کنک چ اینی طاقت رکھ دیواں۔ وقت ایسا سی کہ مزدوری کر کے وی نا دیسی گھیو کھا لئی دا سی۔ ہن دیسی گھیو کھا کے مزدوری نہیں ہوندی، ایسا دیسی گھیو آ گیا۔ آ جاؤ، چلو اللہ خیر کرے۔ ہاں بھئی، ماں میری، ایہہ کدھر پھردی آ؟ ایتھے ای۔ کی کرن ڈئی ایتھے؟ ایتھے آ میں مقناطیس لاؤنی آں، کوئی بوتلاں بوتلاں۔ کوئی دنے فیر دیہاڑی کردی آں۔ تیرے پتر تندرستی آ۔ ایتھے بہہ جا، آپاں گلاں کرنیاں وا۔ نہیں۔ کرنیاں وا۔ ہاں جی، میں بہہ جا نا، میں کچھ نہیں ہوندا، بہہ جا ایتھے۔ اوہ جی میں ماں میری اے، بہہ جا۔ آ میں دنا تینوں، ایتھے بہہ جا۔ 8-10 دناں بعد۔ اوہ نہیں، نہیں، آ جا۔ نقصان تے نہیں کوئی؟ نہ، نہ، نہ۔ جدوں ماں کہہ تا تے فیر کاہدا نقصان؟ ماں کہہ کے کوئی نقصان کرے تے اوہ تے حرامی ہوؤ گا نا، حلال دا تے نہیں ہوؤ گا۔ کچا پورا پارا۔ ہاں۔ ایہہ کی کردی ایہدے چوں؟ ایہہ چک چک کے، ایہہ فیر وکدا آ، بورے والے لیندے آ۔ اچھا، ایہدے چ لوہا وا؟ آہو، آہ لوہا ای آ۔ اوہ وچ لوہے دیاں پتریاں پُتریاں، ایہہ اوہ چھوٹیاں چھوٹیاں، بورا۔ ہاں، بورا۔ بورا۔ اوہ فیر کر کے بچیاں دی روزی کما لئی دی۔ تے بیٹا اک وا بچیاں توں چھوٹا۔ تے کتھے آ، خاوند کتھے آ؟ فوت ہو گیا۔ ایڈے چاء نال کہندے فوت ہو گیا۔ تے فیر ہن کی کریے؟ کنے سال ہو گئے؟ ہو گئے 10-15 سال۔ 10-15 سال۔ بچے کنے آ؟ اک بچہ، اٹھ بیٹیاں۔ اک پتر، اٹھ بیٹیاں۔ ویاہیاں کنیاں؟ بیٹیاں تے چھوٹا وچ ویاہیاں وی گئیاں وا۔ کنیاں؟ ویاہیاں گئیاں چھ ست۔ چھ ست ویاہیاں گئیاں۔ اک ادھی، اک دو رہ گئیاں۔ رنڈیاں وانگوں آ میرے کول۔ دو دوہتریاں وا، اک دھی آ، اوہ بندے نال ہور کر لیا، کر لئی۔ اوہ میرے بوہے تے بیٹھیاں تنوں۔ گھر اپنا وا؟ گھر تاں اپنا ای آ۔ چلو شکر آ، گھر اپنا۔ چنگا۔ کی حال آ؟ گھر اپنا آ۔ اچھا۔ ہاں۔ شکر اللہ دا جیہڑا ٹائم لنگھیا۔ کدھر ہن چلی آ؟ ہاں۔ اچھا چل آ۔ اوہ تاں آ لے۔ اللہ خیر کرے، ایتھے میرے سر تے رکھ۔ تے اوہ یتیم بچیاں وا۔ تے اللہ پتر تینوں بہتا دیوے، تندرستی دے۔ فضل اللہ دے گا چوہدری صاحب، کوئی نہیں۔ ہاں، نہیں پوچھ لا۔ بیٹی میری آؤندی ہوندی، اوہدیاں دو بیٹیاں۔ رنڈیاں دا حساب ہونا۔ ایتھے آندی کم کرن لئی ایہدے نال۔ ہاں، کتے، کتے؟ ایتھے کی؟ ایتھے کم کرن لئی آندی کدی کدی نا، چھاننا مائی نال لوا کے نا لوہا۔ مٹی گھٹا۔ اوہ جیہڑا نہیں ہوندا لوہے دا کچرا، ہاں۔ اوہ اکٹھا کردی۔ تے اوہدے چوں فیر وچوں چیزاں کڈھ کے تے اوہ ویچنیاں نیں۔ ویچنیاں۔ کوئی 100-200 بن جاندا گزارا۔ چل آ لے فیر۔ اللہ پت تینوں ایہہ توں وی بہتا دیوے۔ یتیم بچیاں دا تینوں نا فائدہ دیوے۔ میریاں مینوں جنا وی دئی جاؤگا، میں فیر اگے دئی جاؤں گا فیر۔ تے دئی جاوے تے دئی جا۔ ہاں، ایہہ ٹھیک۔ اللہ دئی جاوے، دئی جا۔ وچوں اپنا حساب لا کے باقی دئی جا۔ اپنا قرضہ۔ نہیں، مینوں اللہ دیوے، اوہدے چوں میں پہلے اپنا حساب لاواں، ہاں۔ باقی فیر دئی جاواں۔ دئی جاواں۔ ہے نا؟ اللہ کھلا دئی جاوے، کھلا ای دئی جا۔ بس ٹھیک ہے۔ ساڈیاں پت دعاواں۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، اللہ خیر کرے۔ بس ٹھیک ہے، تسیں آہ لے کے جاؤ ہن۔ ہاں۔ ایہدے چ سارا کجھ گھیو، چینی، آٹا، دالاں، صابن، سارا کجھ آ۔ اللہ خیر۔ مہینہ سکون نال لنگھ جانا وا۔ لنگھ جانا ہے۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ فیر میں کدی چکر لگا نا۔ اللہ خیر کرے۔ اللہ خیر کرے۔ تیرا چکر لایا، کھلا ڈلا تینوں دیندا ای رہوے اللہ۔ میں کہندا بھلا ہے۔ تیرے بچیاں دا وی دیندا رہوے۔ توں کہہ تا سمجھ لا بھئی دے تا میں۔ ہاں۔ ٹھیک آ؟ جی، ایتھے رکھ میرے موڈھے۔ چل، چل، یتیم بچیاں تینوں نا فائدے دین دیاں۔ ہاں جی، تسیں کی کردے؟ لوہے دا کم؟ نہیں جی، میں ایتھے چوکیدارا کردا سر۔ چوکیدارا کردے تسیں؟ اچھا، اچھا، اچھا۔ تے دنے کہ رات نوں؟ ہاں، ہن رات دا ای۔ ہن تسیں چلے جانا وا؟ ہاں جی، 12، 1 وجے۔ تے دنے کی کم کردے؟ دنے کوئی نہیں کردا۔ رات نوں چوکیدارا؟ ساہ دا مسئلہ ہیگا، ساہ دی بیماری ہے۔ تاں تے اوہدی کوئی دوائی دوئی نہیں کھاندے؟ کھاندے آں، ویکھو راتی 100 روپے دی دوائی لے کے۔ کدھر گئے؟ آ لو۔ مہربانی سر، اللہ بہت ایہدی دوائی لے لینی اے۔ ٹھیک آ؟ اللہ تہانوں بہت دیوے سر۔ اللہ خیر، ایہہ تہاڈا ای آ۔ اللہ پاک تہاڈے گھروں نہ، نہ، ٹینشن نہیں لینی، ٹینشن نہیں لینی، خوش رہ۔ اچھا جی، اللہ۔ چلو جی، ایڈیاں سیانیاں گلاں کرنیاں نہیں ہوندیاں۔ میں بونگیاں بونگیاں مار دینا، قسمے آ۔ آ جا، ادھروں نہیں، ہن بس کر۔ اچھا ناظرین، گل ایہہ اے کہ ایہہ ویڈیو ویکھ کے نا لوکاں دیاں دو قسم دیاں سوچاں ہون گیاں۔ اک، کجھ لوک ایہہ سوچن گے کہ یار ٹھیک اے جی، بڑا کم نیکی دا، ایہہ اوہ، جس طرح روٹین دیاں گلاں ہوندیاں نیں۔ اک لوک ایہہ سوچن گے کہ لے یار، جے دینا سی تے مطلب ایڈی ویڈیو بنا کے تے ایڈا مطلب اپنے آپ نوں نمایاں کر کے تے ساریاں نوں دکھا کے جی میں ہیلپ کر رہیا جی، میں مدد کر رہیا جی، تے ایہہ جی اب شوخی آ، ایہہ ایداں دا دینا وی جی قبول نہیں ہوندا یا ایداں دا فلانا جا، ایہہ اوہ۔ اچھا، اوہدی وجہ اے، ایتھے کجھ لوک سوچن گے کہ یار ٹھیک آ۔ اچھا، ہن مطلب میرے ذہن چ ہوندا اے ویڈیو بناؤندیاں وی کہ بہت سارے لوک ایہہ وی سوچن گے وچ۔ جینوئن گل تہانوں میں دساں، اج سفر تے جا رہیا، میں جھوٹ نہیں بولاں گا، اللہ نوں حاضر ناظر جان کے، بئی میرے چ ککھ نہیں ہیگا، نہ کوئی کامیڈی، نہ کوئی جگت دا کوئی ایسا سلسلہ، نہ کوئی میں بہت وڈا کامیڈین آں۔ پتہ نہیں مطلب کی چکر آ، مینوں اینا پیار ملدا لوکاں دا۔ لیکن نا میں اک گل تہانوں کہواں گا کہ تسی چہرے دیکھو اوہناں دے، تسی چہرے دیکھو، تہانوں چہریاں دے اپر مایوسی، مجبوریاں، پتہ نہیں کی کی گھراں دے وچ نیں۔ اوہناں جیہڑی عورت سی، ایہنے کہیا جی میریاں اٹھ دھیاں تے اک پتر، اٹھ دھیاں نیں تے اگوں اوہنوں ایہہ وی نہیں فائنل پتہ کہ بئی کنیاں ویاہیاں، کہندیاں کوئی ویاہیاں ای ہونیاں پنج چھ، ست اٹھ، چھ ست کوئی ویاہیاں ہونیاں۔ تے میں اگوں کہیا، میں کہیا فیر اک ادھی کوئی اک دو فیر بقایا ہونیاں نیں۔ کہندی آہو، تن جیہڑیاں نیں اوہناں دا خاوند دا کوئی مسئلہ بنیا، اوہ وی گھر بیٹھیاں نیں بچے لے کے۔ تے اوہ صبح وچاری اے بورا نہیں ہوندا کھراداں دا، مٹی نہیں، کھراداں دا بورا جیہڑا ہوندا، جیہدے چ لوہے دے ذرے ہوندے نیں، اوہ اکٹھے کردی، اور وزنی کنے ہوندے نیں۔ اوہ مٹی پوری اکٹھی کردی، اس توں بعد مقناطیس دے نال یا کتے اوہنوں کڈھدی اے، فیر لوہا ویچدی اے تے جیہڑا 200-300، 400 روپیہ اوہ کماؤندی اے۔ تسی عالم دیکھو، سانوں اللہ دا کروڑ کروڑ شکر ادا کرنا چاہیدا۔ سجدے پے نہیں سانوں اٹھنا چاہیدا، اینا شکر ادا کرنا چاہیدا کہ اسی کنے، ایویں نہیں رب نے کہیا کہ ہمیشہ اپنے توں تھلے ول ویکھو، اپنے توں جیہڑا تھلے نا اوہنوں ویکھو۔ ایہدے چ لاجک آ ہر گل چ، رب دی ہر گل چ کوئی نہ کوئی لاجک آ، اگر تسی اوہدی تھوڑی ڈیٹیل چ جاؤ تے۔ کہ اپنے توں تھلے ول ویکھو گے تے شکر وی ادا کرن نوں دل کرے گا، اور جدوں شکر ادا کرو گے تے تہانوں رب فیر ہور دے گا۔ آ کتے دا بچہ اک تھلے آؤن لگا سی۔ ایدھر، ایدھر، ایدھر۔ کدھر جا رہے ہو؟ میں آکھیا سر، اسی قلفیاں ویچنے آں تے اوتھے جا رہے آں فیکٹری۔ فیکٹری جا رہے ہو؟ ہاں جی۔ اچھا، اوہ مطلب تسی اپنا نہیں کم کردے، کسے دی فیکٹری چ؟ کسے دی فیکٹری چ لے کے سیل کرنے آں۔ گھر کتھے آ؟ گھر نادر شاہ ٹاؤن وچ۔ اوتھوں پیدل آ رہے ہو؟ ہاں جی، پیدل۔ آ بیٹا وا؟ ایہہ میرا دوہترا۔ ایہہ دوہترا وا؟ ہاں جی۔ ایہہ نال جاندا کم تے؟ ہاں جی، ایہہ نال جاندا۔ تے پڑھدا نہیں؟ پڑھدا نہیں، ایہہ سکول ہی نہیں۔ ویسے پڑھدا ہوندا؟ اچھا، چلو ٹھیک اے۔ روٹی جو پوری کرنی۔ روٹی کدی کسے دی پوری ہوئی اے؟ ہوندی تے نہیں، پر ہن کدی آہ جیہڑا بندہ رب نے بنایا، ایہدی کدی پوری ہوئی روٹی؟ اوہ تے گل ٹھیک اے۔ میں کہندا ساری زندگی دیاں روٹیاں ہنے مل جان نا، اوہنوں سائیڈ تے رکھ کے فیر اگوں کجھ لبھن ٹر پینا۔ اوہ تے گل ٹھیک اے تہاڈی۔ ہاں جی، ہے نا؟ ہاں، بالکل ٹھیک اے۔ آ پھڑ۔ چل ایہہ رکھ موڈھے تے۔ موڈھے تے رکھ ای لا۔ ایہنوں پہلے گھر چھڈ کے آ۔ دند بڑے چٹے کیتے، برش وی کردا؟ برش کردا؟ نہیں۔ فیر کداں ایڈے چٹے؟ ایدھر تے منہ کر۔ بچہ جی۔ فیر ایڈے چٹے کداں؟ برش نہیں کردا؟ نہیں۔ مسواک؟ نہیں، 2-3 دنوں بعد برش کرتے ہیں۔ برش کرتے ہو 2-3 دن بعد؟ ہاں۔ دھون نہیں تھک رہی تیری؟ ایڈے بھار نال، ہیں؟ ہوندا نہیں کچھ؟ ساڈے بچے تے دورے ہو جاندے ایداں کرن نال۔ آ دیکھ، کچھ نہیں ہو رہیا؟ نہیں۔ چلو۔ آ لے۔ چلو جی۔ ہن واپس؟ ہاں، ہن ایہہ رکھ کے ٹکانے تے فیر جاواں گے گھر۔ ٹھیک اے، چلو۔ گھر والے وی راضی ہون گے، راضی ہون گے۔ چلو ٹھیک اے، آ جاؤ جی۔